ادھر ویکھو سجنا تو میں اج قرآن دی قدر نہیں کیتی آپ کہنے جناب اتنے بندے کہتے ہیں اگر اولاد قرآن دے نال لاواں گے تے کھاواں گے کتھوں او میں کیا میرا دت والی اج میری قرآن نہ لگیا سی اج اپنی قبر انور دے وچ موجود ہے ادھے لاہور میں میرا دت علی کلا ہی رجانا پیا دے اے تیرے نال قطار دے اندر بابا سدے شاہ بخاری پیا وسدا جے اپنی قبر انور دے وچ موجود ہے پورے علاقے نو میرا بابا سدے شاہ پیار جانا دے اوے سجنا میرا شیر ربانی قرآن نہ لگیا سی سوما واقعہ ذوق نال آکھ سبحان اللہ میرا شیر ربانی قرآن نہ لگیا سی آپ دے کول ایک میراثی آیا ہے میراثی آن کے آندا جی میاں صاحب گھر دا خرچہ ہی پورا نہیں ہوندا آپ نے فرمایا جا بیڑیا 5 نمازاں پڑھی تے تیرے مسلے تھلوں 5 روپے نکل آون کرن گے پر کسے نو دسی نا میراثی انج کردا سی نماز پڑھدا سی تے مسلے تھلوں 5 روپے نکل آندے سن نماز پڑھدا سی تے مسلے تھلوں 5 روپے نکل آندے سن اون دی بیوی نے پوچھا بھی اے اننے پیسے آندے کتھوں نے بیوی پوچھا انہیں پیسے ہوندے کتھوں نے انہیں پہلے کا نام دسیا لیکن آخر کار بیوی نے پوچھ لیا تے جدو 10 دکھتا تے پھر کدو ہونے یار 5 روپے کدو ہونے یار 5 روپے گئے پھر میرے شیر ربانی کو لایا میرے شیر ربانی نے دور ویکھ کے فرمایا او بیلیو ویکھو رن کولو ہر شے کھوائی پیا ہوندا دے او میراثی سیاਣਾ سی میراثی بول کے کہن لگا اگر مرد نے دتا ہوندا تے پھر رن کھودی کے میاں صاحب جلال وچ آ گئے میاں صاحب نے فرمایا او جان پورے جگ وچ اعلان کر دے ہن 5 نہیں ہن 10 نکلن کرن گے اے ہائے ہائے بول مر رہے ایسا دیکھ جنہ قسم خدا دی قرآن دی قدر کیتی سی آج تیرے میرے دل وچ قرآن دی قدر نہیں آج دے ملہ تے تیر نے فون کریے جی تھوڑے کو قرآن سننا ہے تے وقت دے تے کہیں دینے 40,000 ساڑھے اکاؤنٹ وچ کرو اللہ نہ کہیے جی پیر میں نہیں گل قسم خدا دی وہ جنہیں قرآن ویچنا گل سن یار میرا پیو ہوئے کسی دا پیو ہوئے انہوں بندہ کہے یار اپنے پیو دی تعریف سنا اپنے پیو دی تعریف سنا عزت کر یہ وہ آخر میں 10,000 دے انہیں پیو دی عزت بےزتی کی عزت کی انہیں پیو دی بےزتی کی یار جنہیں پیو دی قدر واسطے 10,000 روپیہ منگ لینا